مرچ ختم تھی ویا کنک ختم تھی وی کا شے کون بچو توریو ختم تھی ویو ہاں غریب مارو کدا وجو کدا کون وجو نڈرا نڈرا بچا اسا کدا ونجے کدا کون ونجے اسیاں رولی یا تو چھا چھا پوکھیو تا دا اسی سی کنک پوکھی ہوئی مرچ پوکھی ہوئی توریو پوکھیو مال لگا کون تو ملے ہن کدا ونجو مال کے گھر جو گزارو کیویں بولے گھر جو گزارو آئی کون سی اسی سیر وٹھی اچو دا سیر کھایو دا